السلام علیکم، میں محمد حسنین تے تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل ویلے ولاگ۔ اللہ سونے تو دعا ہے کہ سارے دوست میرا خوش رہو، آباد رہو، ہنستے رہو، وستے رہو۔ یہ آئی دا مزہ دوسرا ولاگ ہے۔ اس ولاگ دے اندر میں سیمنٹ دے بلاگ بناون دا طریقہ شیئر کرے سا۔ سیمنٹ دے بلاگ تیار کرن واسطے کیڑی چیز دی ضرورت ہوندی ہے، کتنا خرچہ آندا ہے، کتنی بچت ہوندی ہے، سب کچھ اس ویڈیو دے اندر میں تواڈے نال شیئر کرے سا۔ ویڈیو آخر تک ویکھو۔ اگر ویڈیو پسند آوے تو ویڈیو نو لائک تے شیئر کر دے سو تے میرے چینل نو سبسکرائب کر دے سو۔ تے چلو شروع کریں ہاں آج دا اپنا یہ ولاگ۔ سیمنٹ دے بلاگ تیار کرنے واسطے 4 چیزاں دی ضرورت ہوندی ہے۔ نمبر 1 سیمنٹ، نمبر 2 ریت، نمبر 3 زیرو سائز بجری، نمبر 4 سچا۔ اساں ایک بوری سیمنٹ دا مسالہ تیار کیتا ہے۔ ادھے وچ 4 ریڑیاں زیرو والی بجری، 2 ریڑیاں ریت دیاں شامل کیتیاں تے 1 گٹو سیمنٹ دا اس دے وچ شامل کیتا ہے۔ اس نو اچھی طرح مکس کر کے اساں مسالہ تیار کیتا ہے جی۔ اس مسالے نال تقریباً ساڑھے 45 بلاگ تیار ہو سن۔ اٹاں دی نسبت یہ بلاگ کافی سستے پوندے۔ اگر ایک اٹاں والا کمرہ 1.5 لاکھ ہی تیار ہوندا ہے نا تے تساں بلاکاں نال اس دی اساری کرے سو تو وہ تقریباً 75,000 روپے دے وچ تہاڈا مکمل کمرہ جڑا ہے نا تیار ہو ویسی ہے۔ امید کرے نا آج دی یہ ویڈیو تساں دوستاں نو پسند آئی ہو سی۔ اگر ویڈیو پسند آوے تو ویڈیو نو لائک شیئر کرے سو تے میرے چینل نو سبسکرائب کر گن سو۔ اگلی ویڈیو تک دے سو اجازت۔ اللہ حافظ۔